فوٹو کاپی۔ اچھا، کنے دھڑی دے رہے ہو؟ اوہ 150۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستو، بزرگو، ساریاں نوں میرے طرفوں السلام علیکم۔ ماشاءاللہ، تہانوں پتہ ہے کہ اج 27 تاریخ ہے، 26 روزے ہو گئے ماشاءاللہ۔ تے کوشش ہے کہ اسی جیہڑا نا سودیاں the rate the پتہ کرائے کہ اج جیہڑا نا ریٹ، اج جمعے رات ہے ماشاءاللہ، تے اج ریٹ the وی پتہ کراں گے کہ اج جمعے رات جیہڑا نا تھوڑی جیہی تیزی ہوندی ہے۔ سودے تیز نہیں ہوندے، گاہکی دی تیزی ہوندی ہے۔ نال اسی ریٹ دے وی سودیاں دے پتہ کراں گے کہ ریٹ کی ایس ٹائم چلدا پیا۔ کوشش کراں گے کہ تہانوں ساری معلومات جیہڑا نا دیندے رہیے۔ لالا، کی ریٹ دے رہے ٹماٹر؟ کی ریٹ؟ 400 روپیہ۔ آج مہنگا ہو گیا ہے۔ کل تاں 350، 250 سی۔ چنگا ٹماٹر کل بھی 400 بکا۔ ہیں، کل بھی چنگا۔ اج 400 روپیہ جیہڑے نا چنگا ٹماٹر، اج 400 روپیہ ریٹ۔ ٹھیک ہے نا؟ لالا، کی ریٹ مٹر ہے؟ مٹر ریٹ کی دسیے، مٹر لین تے بہہ گیا سانوں اج۔ نہیں یار، ہن تاں مہنگے۔ آ سویرے 5.5 خریدے، 5.5 ویچنے پئے، کی کریے؟ 5.5 ہی خریدے نے، 5.5 ہی ویچدے۔ ہاں جی۔ پچھوں 500 ہی ویچنے پئے۔ کئی ایسے گاہک آ جاندے، پیار محبت والے آ جاندے۔ پیار محبت بیڑا غرق کیتا انہاں پھڑ کے ساڈا۔ مٹر 550 نوں کہندے نے جی اسی خریدے نے اور 550 ہی ویچدے پئے۔ باقی ایویں ہوندا نہیں ہے، جنا تک رزق روٹی نہ لبھے، اونا تک کوئی ویچدا نہیں، ایہہ گل پکی ہے۔ لالا، دھنیا کی ریٹ ہے؟ کنے تے؟ لالا، ایہدے ریسٹ کری۔ مہربانی، مہربانی سر۔ اوکے۔ گوبھی 100 روپے دھڑی۔ ٹھیک ہو گیا سر، گوبھی 100 روپے دھڑی ہے۔ جیہڑے جیہڑے سودے مثال جنہاں دے ریٹ ہوئے تیز ہون گے، اسی تہانوں اوہی دساں گے وی ایہہ تیز ہے۔ لالا، ایہہ کی ریٹ ہے کنولیاں؟ 500 روپے دھڑی۔ 100 روپے کلو۔ ٹھیک ہو گیا، مہربانی سر۔ جی انشاءاللہ۔ لالا، مونگرا کی ریٹ ہے؟ 500، ایہہ وی 100 روپے۔ ٹھیک ہے نا؟ تقریباً سودے اینے مہنگے نہیں ہوئے، بس سودے مناسب ہی کھڑے ہوئے نے سودے۔ بھائی صاحب، کنے دھڑی دے رہے ہو؟ 250۔ 250۔ دیکھو جی، بہترین بھی ہے واقعی بابا ایہہ ریٹ۔ وادھا گھاٹا۔ اچھا، 250 روپیہ جیہڑا نا گھیا، چنگا جیہڑا گھیا ہے نا، ودھیا گھیا، اوہ 250 روپیے ساڈے بزرگ دے رہے نے، ماشاءاللہ۔ انشاءاللہ جی۔ چوتھا حصہ رہ گئی ہے۔ اچھا۔ چوتھا حصہ، 12 آنے لگی ہے۔ اوہ صحیح ڈل ہے۔ بابا، کنا کو وزن ہوندا ڈل وچ؟ ایہہ ڈل وچ ہیگا اک 15 من کلو۔ 15 من، ماشاءاللہ جی، ماشاءاللہ، اللہ خیر کرے۔ بس صرف اج مٹراں the rate جیہڑا نا 550، 500 جو۔ ہیں؟ لالا، کی ریٹ پا رہیا؟ کھیرا 150 دھڑی۔ گھڑی دی گھڑی کہ ساری دیہاڑی؟ کیہڑا چینل ہے؟ اسلم ولاگ 3۔ کی ریٹ ٹینڈے دس دے دیسی؟ دیسی ٹینڈے 17۔ 1700، 1700، دیسی ٹینڈے 1700، بھنڈی 1200۔ تے دھڑی مرچاں پر۔ بھنڈی 1200 ہے، بھنڈی 1200 ہے۔ باقی مٹراں دا اسی تہانوں ریٹ پچھ کے دس دتا کہ مٹراں the rate ایہہ ہیگا سی۔ مٹراں the rate اوہی 550۔ ہاں یار، ویسے دو تن جگہ تے توں پچھیا ہے، انہاں نے 500، 550 دسیا مٹراں the rate. چار، چلو، اللہ کرے وی تینوں کی مارے تے ڈب گئے ہون۔ تے کچنال اک جگہ دسی انہاں 1800، اک جگہ انہاں 2200 دسی۔ یار، ایہہ بڑا وڈا وڈا کریلا، ایڈا ایڈا لما، ایدھر تے ویکھ۔ فٹ فٹ جیہڑا۔ لالا، کریلا کی ریٹ ہے؟ کی ریٹ ہے جی؟ 800 روپے دھڑی۔ تے کچنال؟ کچنال 2000۔ 300 توں، 3000 توں واپس فیر آ گیا۔ 3000 توں واپس فیر آ گیا۔ کچنال راتی بڑی 20,000 دی بوری وکی ہے، 22,000 دی۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں جی۔ کی بھا پانا نہیں، آواز دیا کرو۔ 700 نوں؟ ٹھیک ہے فیر تاں ٹھیک ہے، ہور بابا کی لینا؟ پا چاچا سانوں پا۔ ایہہ چنگے پاندا پیا 700۔ تے اوہ والے؟ اوہ وی 700 منگدا، کوئی 150 وادھا گھاٹا کرے گا۔ اچھا، اچھا، ٹھیک ہو گئے۔ گاجر کی ریٹ؟ گاجر تسی لالا، کی ریٹ ہے گاجر؟ ہیں؟ 100 دی دھڑی پاندا پیا سدھا، انہاں نوں دسنا۔ 150 والا تاں کوئی پاندا نہیں پیا۔ 150 چھانٹ کے لے جاندے نے نا۔ نہیں نہیں، ایہہ کی اگے آواز کی لا رہیا سی؟ 100 روپے دھڑی، 150 روپے دھڑی، چھانٹ کے 150۔ پہلے 100 روپے آواز لا رہیا۔ 100 روپے دھڑی لینی نیں۔ ایویں گل اے۔ تے چھانٹ کے پاندا پیا 150۔ چھانٹی والی تاں گل ای نہیں اوہنے کیتی پہلے۔ نہیں، اوہ منڈا گیا۔ صحیح آواز لائی، صحیح کم کیتا کرو، ستھرا کیتا کرو۔ ساری دنیا نے تہانوں ویکھنا اے۔ دو نمبر گل کرو گے نا، پوری دنیا نے تہاڈے ویکھنا۔ ہاں۔ دیکھو جی، ایتھے لگی پھبی ضرور لاندے نیں، ایہدے چ کوئی شک نہیں۔ دو نمبری کردے نیں، کئیاں نوں پکڑیا کہ دو نمبری کردے نیں، لیکن ایہہ فیر وی ڈھیٹھ نہیں کھلوندے، ایہہ فیر وی اپنی گل تے چلدے رہندے۔ بڑیاں نوں اسی پکڑنے آں۔ گاجراں والا ویکھ لو، دو نمبری کر رہیا سی اگے۔ اوہ پچھے جیہڑا ویچ رہیا تھوم، اوہ وی دو نمبری کر رہیا۔ کئی لوک دو نمبری کردے آ، لیکن اوہناں نوں پکڑی دا وی اے، لیکن اوہناں دے بالکل منہ تے شرم نہیں آندی کہ کی کردے پئے۔ ٹھیک اے، کوشش کری دی اے۔ آہ توری کی ریٹ اے؟ وعلیکم السلام جی۔ توریاں 500۔ ہیں؟ بابا ویکھ، گل ہوئی نا، تینوں کسے نے کوئی پچھنا تاں نہیں، آ کے ویچ تے ای جانا ای نا۔ تے فیر ایویں دو نمبر گل کرن نال فائدہ تاں نہیں ہوندا۔ اپنے ایمان نوں وی قینچی لاونی۔ ہاں لالا، چائنا کی ریٹ اے گاجر؟ ہیں؟ 250 روپے دھڑی۔ Thank you. سر کی حال اے؟ ہور سر کی حال، ٹھیک ہو؟ ایہہ پنک کی ریٹ اے بند گوبھی؟ ہیں؟ سوری، 250 بول گیا بندہ، 250۔ اوہ 150۔ چقندر 300۔ اج مٹراں دا کی بنیا سی؟ تے بینگن؟ 300، 250۔ ٹھیک ہو گیا سر۔ اگے انشاءاللہ تہانوں میتھی والے، دھنیے والے، کیونکہ اج کل دھنیے نوں وی ریٹ ذرا پیا ہویا، میتھی نوں وی پیا ہویا ریٹ۔ لالا، کی ریٹ میتھی؟ میتھی بھائی صاحب 250 پائی اے۔ اور شہزادہ لگے۔ تے دھنیا وی دس دینا، مہربانی۔ دھنیا بھائی صاحب پایا 250، گاہک 200 آہندا، پر نہیں، 200 نہیں سمجھ آندی۔ خوشبو نہیں آ رہی، کول پئی اے۔ قصوری کی ریٹ اے؟ قصوری اسی 150 روپے دھڑی پا رہے ہاں۔ 150 روپے دھڑی پا رہے۔ اج میرا منڈی دے وچ ساری عوام نے کمائی کیتی تے میرا بڑا گھاٹا ہویا اے۔ اللہ معاف کرے یار، اللہ دی دھنیا راتی 9000 دا لتا سی، دھنیا سارا ای گل گیا۔ سبحان اللہ۔ 3000 روپیہ وی دھنیا دا اکٹھا نہیں ہویا۔ اللہ معاف کرے۔ لیکن جیہڑے سودے روٹین دے مطابق ہن، بالکل روٹین دے مطابق ای چلدے پئے۔ کوئی مہنگی ایسی چیز نہیں ہوئی کہ جیہڑی بڑی مہنگی ہووے۔ ہاں، کچنال 3000 نوں سی، اوہ اج 2100، 2200 آ گئی۔ ٹھیک اے نا، روٹین دے مطابق اوہی روٹین چلی ہوئی، کوئی زیادہ نہیں ہیگی کہ جیہڑا نا زیادہ ریٹ ہووے۔ لالا، شملہ کی ریٹ اے؟ شملہ 250۔ اور شہزادہ لگے اے۔ شملہ اوہی 250، کوئی ریٹ نہیں ودھیا، کسے چیز دا وی نہیں ایسا ریٹ ودھیا کہ ہووے ریٹ ودھیا ہووے۔ کہ اسی کہیے بھئی ایس چیز the rate ودھیا، بالکل نارمل ریٹ ایس ٹائم جا رہے نیں۔ تے اگے اوہی 200، 250 پالک وکدی پئی، 200، 250 پالک وکدی پئی۔ کیونکہ بعد جمعرات ایہہ ہوندا تھوڑا جیہا جیہڑا نا گاہک نکلدا، 19-20 دا فرق ہوندا اے، ہور زیادہ نہیں ہوندا، 19-20 دا فرق ہوندا اے بس، ہور زیادہ نہیں ہوندا۔ تے باقی سودے پچھ لینے آں۔ لالا، کی ریٹ اے ایہہ مرچاں؟ 400 روپے دھڑی۔ تے ہائی بریڈ دا کی ریٹ اے؟ High bread 500۔ 500۔ فرق تاں کوئی نہیں اے فیر۔ فرق کوئی نہیں، بس کی کریے، مجبوری اے۔ ویسے ایہہ کچی مرچ آ گئی نا، رولا اے۔ ایہہ کچی مرچ اوہ ذرا تھوڑی جیہی ہارڈ ہوندی، کوڑی ہوندی۔ اعتبار اے نا۔ ہاں بھائی، ہن ویکھو نا، جنہاں دی تیار ہو گئی، اوہ کیویں چھڈ سکدے؟ تہاڈی گل بجا، سارا کم لگ گیا نا۔ ہاں، صحیح گل اے۔ اگے وی ماشاءاللہ ساڈی کوشش ایہی اے کہ جیہڑا نا تہانوں سودیاں دے ریٹ پچھاندے رہیے۔ بھائی صاحب، ہائی بریڈ کی ریٹ اے؟ ایہہ بھائی 350، 300 پا رہے ہیں۔ ٹھیک اے۔ بابا، اج بھلا سستا نہیں؟ نہیں۔ ہاں۔ اج تو تیز اے۔ اج تیز اے، ٹھیک ہو گیا۔ کل سستا۔ ٹھیک ہو گیا۔ کل اسی یار 2000 نوں من لے کے تے 1600 دا من ویچیا۔ اج اوہ وچارا اک روندا پیا سی، اوہ کہندا، یار میں 10,000 دا لیا، میرا نقصان بڑا ہو گیا، راتی خراب ہو گیا۔ خراب ہو جاندا، نقصان ای۔ ہن حبس ہوندی نا رات نوں، تاں۔ میں 10,000 دا لیا سی تے 8000 نقصان پرسوں کیتا۔ اللہ، تسی حساب نال خریدا کرو۔ بالکل اوہی ریٹ چل رہیا جے، کھیرا 150 نوں چل رہیا۔ کھیرا بالکل اوہی ریٹ، 150، سیم ٹو سیم چل رہیا۔ کوشش اوہی اے کہ اوہی سودے نیں، بار بار سودے اوہی ہن جنہاں دا اسی ریٹ پچھنا پئے گا۔ بھنڈی دا وی ریٹ پچھاں گے کہ بھنڈی دا۔ لالا، بھنڈی دا کی ریٹ لایا؟ بھنڈی دا بھائی 1200۔ 1200 تے پیاز؟ پیاز 150 روپے کلو۔ اور شہزادہ لگا۔ بس بھنڈی یعنی کہ 1500 توں 1200 تے آ گئی، سستی ہوئی ہے بھنڈی۔ بھنڈی 1500 توں 1200 تے آ گئی ہے۔ کریلا 1200 توں 700-800 تے آ گیا، یعنی کہ ایہہ وی سستے ہوئے۔ اگے نیمبو the rate پچھنا۔ لالا، کی ریٹ ہے نیمبو؟ 150 روپے کلو۔ شہزادہ لگا، 150 روپے کلو۔ ہاں جی، ہاں جی، ہاں جی، محنت، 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 بس سب کچھ ہے۔ توں دس تے بھراوا، توں کی ریٹ ویچدا پیا؟ 30 روپے نوں 10 روپے آ گیا۔ گل تاں ویسے اوہنے صحیح کیتی۔ او بھائی، اوہ کہندا 10 تے آ گیا، ہور کی آہندا؟ اوہ کہندا 30 توں 10 تے ویچدا پیا۔ 10 دیاں پنج ویچدا، 2 روپے دی۔ 50 وکدا رہیا، 60 وکدا رہیا، ہن 10 روپے رلدا۔ 10 روپے رلدا پیا، اوہ تاں وی نہیں کوئی پچھدا پیا۔ لیکن بچے نے گل صحیح کیتی سر۔ ریٹ ودھیا ہے، گھٹیا ہے؟ ایہہ اج وٹا 1800 دا پایا۔ 1800 دا۔ اچھا۔ نہیں، نہیں، اج دا وٹا کی ہے؟ 1800۔ 1800۔ اور بھائی؟ بھائی صاحب، السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ ہور سب ٹھیک؟ تہاڈی گل پوری ہوئی بھئی سودے اجے اوتھے ہی ٹکے ہوئے نیں۔ تے بس ہن مندے ہونے شروع ہو جانے آ، دو دن بعد گاہک عوام نے آنا نہیں گا۔ ایہہ تاں کل ہی تاں لاہور خالی ہو جانا۔ کل نوں تقریباً سارا خالی ہو جانا۔ ہیں؟ کل نوں سارا ہی خالی ہو جانا۔ کل منڈی وی جیہڑی نا ڈاؤن ہے۔ منڈی ڈاؤن، مال وی نہیں آنا نا۔ اج تاں مال نہیں آیا۔ تیز ہو جاوے۔ منڈی تیز ہو جاوے، بچیا ہویا مال رات نوں بس اوہی ویچن گے سودا۔ پیا ہویا وکنا۔ بھنڈی دا کی ریٹ ہے اج؟ بھنڈی اج 150 آ، کل نوں ہو سکدا 250 ہو جاوے۔ آہو۔ کیونکہ نہ آئی تے 250 وی ہو سکدی، 300 وی ہو سکدی۔ بالکل۔ اج تاں 150، 200 پے رہی۔ جے آ گئی تے 50 وی نہیں وکنی۔ 50 وی نہیں وکنی۔ مشکل آوے نا۔ نہیں، میرے خیال نال راتی 20 گڈیاں وچوں 10 گڈیاں آئیاں، 10 گڈیاں نہیں آئیاں۔ حاجی صاحب، اجے تن روز تن گڈیاں، دو گڈیاں آئیاں کریلے دیاں، دو گڈیاں نہیں آئیاں۔ اج کریلا بالکل فنش ہو گیا۔ بھنڈی، کریلا۔ بھنڈی وی نہیں آنی، کریلا وی نہیں آنا۔ پچھو کیوں؟ اوہ حیدرآباد اینے سفر چ نہیں پہنچ رہے۔ صرف آئی تو مرچ آئے گی، کلی مرچ۔ ٹھیک ہو گیا جی، ٹھیک ہو گیا۔ ماشاءاللہ جی، ایہہ حالات تاں ہن اج منڈی دے۔ اج وی منڈی ڈاؤن ہوئی، ڈاؤن یعنی کہ دو تن سودے تھلے آئے۔ اس طریقے کریلے ہن، بھنڈی ہے، کچنال وی اج تھلے ہے۔